واليوم الآخر وذكر الله كثيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدسہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. البتہ تحقیق میں تھوڑے واسطے رسول کریم دی زندگی نو بہترین نمونہ بنایا. تھوڑے واسطے میں بہترین حضور علیہ السلام دی زندگی نو ماڈل بنایا، بہترین نمونہ بنایا. سرے اطہر تو لے کے قدمہ مبارکہ تک تسی جس حال وچ بھی میرے محبوب نو ویکھو گے نا تواڈے واسطے رشد و ہدایت دا پیام ملے گا. اگر تسی میرے محبوب دا بچپن ویکھو گے تے بچپن بھی تواڈے واسطے بہترین نمونہ ہے. اور اول تو لے کے آخر تک اور ابتدا تو لے کے انتہا تک تو انہوں میرے محبوب دے بچپن ورگا بھی کسی دا بچپن نہیں نظر آئے گا. کیونکہ ہر انسان جڑا لباس بشر اچھے کہ کوئی بھی بندہ دعویٰ نہیں کر سکتا کہ میں اپنے بچپن نو جاننا یا میرا بچپن اس طرح دا گزرے ہے. لیکن میرے تے تواڈے کریم آقا فرماندے نے میرے غلامو میں تواڈا رسول ہاں جڑا میں بچپن بھی جاننا، میں اپنا بچپن بھی جاننا. کیوں؟ ہر بندے تے لا شعوری ہوندی ہے بچپن اچ. کیوں جی؟ کوئی بندہ یہ کہہ سکتا کہ میرا بچپن اس طرح دا ہے یا میں بچپن اس طرح ساں. میری سرکار نے فرمایا میرے غلاموں ہر بندے نو لا شعوری ہوندی ہے بچپن وچ، لیکن نبی لا شعور نہیں ہوندا. نبی لا شعور نہیں ہوندا. نبی نو اللہ کریم نے شعور عطا فرمایا ہوندا ہے. ہن دیکھیے حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے حضور دے آن تو پہلے ایک دن میں بڑے درد نال اللہ دی بارگاہ چ روئی. عرض کیتی مولا بڑے بچے پال چھڑے نے، میری غربت نہیں مکی، میری غریبی کدوں مکائے گا. میرے مولا
بڑے بچے پالے نے لیکن غربت نہیں مکی۔ حضرت علیمہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرمانی میں رات نو آرام کیتا، میں بڑی گہری نیندر ستی ہوئی ہاں، بخت جاگے رات نو لیٹیاں ایک سونی جی شکل والا آدمی میرے قریب آیا، آ کے انہوں منو جگا کے کیا میرے پیچھے پیچھے آ جا۔ میں خواب وچوں دے پیچھے پیچھے ٹر پئیاں، وہ ندی دے کنارے تے لے گیا۔ ندی دے کنارے تے پہنچ کے انہیں پیالہ پانی دا پریا تے پانی جدو او دے ہاتھ چو میرے ہاتھ تے آیا تے دودھ بن گیا۔ جدو میں انہوں پی کے ویکھیا تے ذائقہ شہد دا آیا، میں بڑے آرام نال کہنی ہاں پانی وکھا کے دودھ بنانے والے دودھ بنا کے شہد دا ذائقہ چکھانے والے تو کھونے۔ وہ بڑے آرام نال کہندا بی بی رولا نہ پاویں، لوکانو دسی نا، راز آؤٹ نہ کری، تیرے اتھرو اللہ نے پسند کر لینے، اللہ نے مینوں بھیجیا، میں فرشتہ ہاں، ان قریب مکے دی وادی ہوے گی، سیدہ آمنہ دی گودی ہوے گی، وچ محمد مکی آ جائے گا۔ جدو سونا تیری کچی جی کلی وچ آ گیا، تیریاں غربتاں مک جان بی بی جی رولا نہیں پانا، لوکانو دسنا نہیں، لوکاں اگے رولا نہیں پانا، لوکانو دسنا نہیں۔ حضرت علیمہ خود کہندیاں نے جدو رات نو مینوں پیغام ملیا، بڑے ویلے دن چڑھیا تے میں ویکھنی کیاں میرے وجود وچوں مہکاں آن لگ پئیاں، میرے وجود وچوں مہکاں آن لگ پئیاں، میرے اپنے وجود وچوں مہکاں آن لگ پئیاں، خوشبواں آن لگ پئیاں، میری چال وچ فرق ہے، میرا چہرہ لال ہے، میری ٹور وچ فرق ہے۔ بیبیاں کٹھیاں ہو کے کہندیاں نی حلیمہ تو تے پرسوں ترسوں غش کھا کے ڈگ پئی سیں، تیرے منہ تے پانی دے چھٹے مار کے تینوں ہوش کرائیے، اج بڑی لالو لالے، اج تیری چال وچ بڑا فرق ہے، تیرا چہرہ بڑا لال ہے، تیرے کل خوشبواں آؤندیاں نے، سچی گل دس، حکم تے ایسی گل کری نا، راز کھولی نا۔ حلیمہ کہنی نی تنگ نہ کرو، جدو یو سونا آ گیا سارے جگ نو پتہ لگ جانے محمد، سارے جگ نو پتہ لگ جانے کہ محمد صلی اللہ علیہ وسلم آ گیا ہے۔ حلیمہ کہندی نے مینوں حکم ہو گیا، رولا نہ پائی، دسی نہ۔ حلیمہ کہندی نے دن چڑھ گیا، میں اڈیکاں کرن لگ پئی، ادھروں حضور آ گئے، پیار نہ کھو، ادھروں حضور آ گئے، مکہ پاک دی دھرتی وچ آ گئے۔ سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ، ماں نالو وڈی گواہی کوئی نہیں، ماں نو پتہ پتر کس طرح لائے۔ ماں فرمانی نے پہلے دن محمد دے نور دی برکت دے نال میں مکے وچ اپنی کلی وچ بیٹھ کے میں شام دے محل ویکھ لے، کتھے مکہ شہر کتھے ملک شام۔ ماں کہندیے میری پہلی آنکھ محمد جدو میری جھولی وچ آ گیا، پہلی نظر میری
مکے وچ رہ کے کلی بھی اپنی ہے دروازے بھی بند نے باریاں بھی بند نے جدوں دروازے بند تے باریاں بند وچ میرا چولی وچ جدوں دل بند آیا چولی وچ جدوں میرا دل بند آیا تے پھر حالت کیے مصطفیٰ دے نور دی برکت دے نال میں مکے وچوں شام دے محل ویکھ لے قاری صاحب ایک گل عرض کرنا چاہنا جدوں میرا آقا جوان ہویا میرے آقا نے اعلان نبوت فرمایا اس ویلے حضور نو خیال آیا پہلے دن میری ماں دی اکھ ملک شام تے گئی ہے اے شامہ میں تینو عزت نہ دے دیا شان نہ دے دیا کیوں تم میری ماں دی اکھ تھلے آگے اللہ اکبر اے ملک شام میں تینو شانہ نہ دے دیا کیوں کہ میری ماں دی اکھ تیرے تے گئی ہے حضور فرمایا صحابہ سن لو کملی والے حکم فرمایا 40 ابدال ہمیشہ شام وچ ریا کرنگے کیونکہ شام میری ماں دی اکھ تھلے آئی میں شام نوے شان دینا کہ تیرے وچ 40 ابدال صدا رہن کرنگے ایک جائے گا دوجا آ جائے گا 40 پورے رہنگے اے ملک شام حضرت سیدہ عاملہ فرمانی نے جدوں میری آنکھ اٹھی اللہ حضرت نے اس نور دا ذکر کیتا بریلی دے تاجدار اس نور دا ذکر کر دینے آپ فرماندے نے شمع دل مشکات تنسینہ زجاجہ نور کا اللہ فرماندے نے شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا ادھرو تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم ماں دی چھولی وچ آگے نقشہ دیکھو سیدہ آمنہ فرمانی نے میرا سونا میری چولی وچوں نکل کے زمین وال پیا جاندہ ہے آ گیا سونا نکل کے میری چولی وچوں بار پیا جاندہ ہے سیدہ آمنہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی نے میریاں بازو تھک گئے پر میرا پتر جانو نہ تھکیا پھر بھی سونا جاندہ ہے پیا نبی نے پہلے دن آنکھ کھولی اکھ کھول کے ماں دیاں اکھاں وچ اکھاں پائیاں عرض کیتی اماں چھٹی دے دے ماواں روندیاں نے پئیاں تھیاں روندیاں نے پئیاں نالے میں اودی توحید دا اقرار کراں اپنی نبوت دا اظہار کراں تے اللہ نال اپنی پاپی امت دا وپار کراں اللہ اکبر نبی کریم علیہ السلام دی ماں گواہی دے رہی ہے پتہ نہیں میرے سونے وچ کنی کو طاقت ہے دیکھیے حضور علیہ السلام جدو ماں دی چولی چوں خرم شہزاد بھائی ملک صاحب جدو انج کر کے حضور آئے بار سرکار نے دوے ہاتھ زمین تے رکھے قدم سرکار دے جدو زمین تے لگے
نظر چک کے کہندی ہے سمانا ہن گل کر بڑا چر میں چپ رہی ہوں ہن دس تیرے کول کی ہے میں دسنی ہاں میرے کول کی ہے ہن میں قرآن پڑھن لگا سارے کہو سبحان اللہ قرآن کہندہ تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا وجعل القمر فیہن نورا سراجا وخاجا وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ آسمان کہنے لگا میرے کل تارے نے چند نے سورج لوئے قلم وسع کرسیہ السماوات والارض میرے کل کرسی ہے میرے کل عرش ہے میرے کل لوئے میرے کل قلم میرے کل طبقہ دے بعد طبقے میرے کل نیلا چھتے میرے کل چند میرے کل سورج زمین بڑے آرام نہ کہندیے روڑا نہ پا انہاں ساریاں دا مرکز محمد آ میرے کولی انہاں ساریاں دا مرکز ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے پڑھئے پڑھئے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے زمین کو چومنے عرش مولا بار بار آیا زمین کو چومنے عرش مولا بار بار آیا پڑھو زمین کو چومنے عرش مولا ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے ہوئی انوار کی بارش قدم رکھا محمد نے زمین کو چومنے عرش مولا بار بار آیا ادھروں سرکار آگئے حضرت علیمہ فرماندی نے میں اپنی کلی چو بننے نکلیاں سارے کو سبحان حضرت علیمہ کہندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ کہندی نے میں اپنی کلی چو باہر نکلیاں میرے کن وچ آواز آئیے حلیمہ جدیا اڑی کا کرنی ہے او سونا مکے آگیا سبحان اللہ حلیمہ فرماندی نے میں ماڑی جی اٹھنی اپنا خامد نال لیا کات سالی دا زمانہ خشک سالی دا زمانہ تے میں مکے والے ٹر پئی کتے قبیلہ بنو سادے میں تھوڑی جی ونڈ کر دیا ہے کتے وے ماسٹر نصار صاحب خرم شہزاد صاحب اے ہے کتے وے جتھے طائف دی بستی ہے طائف دی بستی تو 28 کلومیٹر اگے جا کے قبیلہ بنو سعد 28 کلومیٹر تے جا کے قبیلہ بنو سعد جتھے حلیمہ دی رہائش
فرماندیاں نے میلا تک پانی نہیں سی ملدا، دور دراز تک پانی نہیں سی ملدا، میں اٹھنی لئی خامد نو نال لیا، پتر نو چکیا، چک کے فرماندیاں نے میں ٹر پئی، راہ وچ آئی مینوں پیاس لگی، میں سجے ویکھیا کھبے ویکھیا، مینوں پانی نظر کوئی نہیں آیا، دیکھیا ایک سونی جی شکل والا آدمی میرے سامنے آ کے کھڑا ہو گیا، کہنے لگا بی بی حیران کیوں ہے؟ میں کیا مکے چلیاں پانی پینے، وہ کہندا لیا دیا، حلیمہ کہندی نے میں آکھیا لیا دے، کمال علی گلے، حلیمہ کہندی نے وہ بندہ کدرے گیا بھی نہیں، اتھے ہی کھلوتا ہے، انہیں ہاتھ انج کیتا، انج کر کے کہندا لے پانی پی لے، جی جی انج کر کے ہاتھ کیتا، ہاتھ کر کے پیالہ پانی دا ہاتھ تے کہندا لے پی لے، حلیمہ بڑے آرام نال کہندیاں نے، میں پانی پین دے بعد بڑے پیار نال پوچھیا وے پانی دین والیا، اے پانی ایتھوں دا نہیں، حلیمہ تیری جستجو تو بھی صدقے جاواں، حضرت حلیمہ نے پانی پی کے نا آپ نے فرمایا اے پانی ایتھوں دا نہیں، وہ کہندا بی بی تینوں پانی چاہی دا سی پی تے جا، کہندی ہے دستے دے تو لیاؤن والا کونے، لیاندہ کتھائیں، انہیں آکھیا تو آج محمد والے ٹری ہے، ساری کائنات دیا اکھاں آج تیرے وال لگیاں ہوئی آنے، بلکہ قادر دی قدرت دی اکھوی آج تیرے وال لگی ہوئی ہے، تو محمد نو لین چلیے، تو محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو لین چلیے، کہنے لگا میں فرشتہ ہوں، جدو تین پانی نہیں لبا، مینوں اللہ حکم فرمایا اے جنت دے درمیان ایک نہر حیات ایتھوں پانی لے جا، جا کے حلیمہ نو پلا دے، وجود اسی حلیمہ دا رکھ لینے آ، انتظام اپنا کر لینے آ، وجود حلیمہ دا رکھ لینے آ، انتظام اپنا کر لینے آ، کیوں؟ مصطفیٰ نے مردہ دلانو حیاتی دینی ہے، میں چاہنا وا محمد حیاتی والا دودھ پیوے، شہر کہندہ مردہ دلوں کو حیات النبی کر کے بھیجا خدا نے، حیات النبی کر کے بھیجا خدا نے، حیات النبی کر کے بھیجا خدا نے، مردہ دلوں کو جلائے محمد، مردہ دلوں کو جلائے محمد۔ حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندی نے میں پانی پی لیا، پانی پی کے میں ٹری آؤنی ہاں، مکے تو 3 میل اجے میں باریاں، منو رات پہ گئی، مکے تو 3 میل اجے میں باراں، منو رات پہ گئی، میں رات نو لیٹیاں ویکھنی کیاں، میرے سرانے کھجور دا درخت پکیاں ہویاں کھجوراں نے، وہ ٹہنیاں میرے والا ہوندیاں نے، خواب وچ کہندیاں نے حلیمہ کھا لے، میں ہاتھ نہیں وداندی، ایک کھجور ڈگی
میرے سینے تے میں خواب وچ پکڑ کے کھا لئی حلیمہ کہندیاں نے وڈے ویلے اٹھیاں ذائقہ انجے ہی موجود سی جویں راتی کھا دی ذائقہ انجے ہی موجود ہے جویں میں راتی کھا دیے کی وجہ سی قاری صاحب اللہ دی مرضی ہے سی وَحُزِّي إِلَيْكَ بِجِذْعٍ نَخْلَةٍ تُسَاقِطُ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا جے مریم نو کھجیاں سکیاں کھجوراں نو ہاتھ لاوے اسی ہریا کر دینے رب دی مرضی ہے سی میرے محبوب نے کھجورا پسند کرنیاں نے اسی بھی مثل مریم حلیمہ نو بنا کے محمد دے کول ٹور چاہا مثل مریم بنا کے اسی بھی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے کول ٹور دینے ٹوری رہی حلیمہ ٹوری رہی حلیمہ ٹورا ٹوری رہی ٹورا ٹوری رہی محبوب وال ٹوری رہی مکے دے شہر وچ آ گئی حلیمہ کہنی نے میں جڑے ویلے شہر پہنچیاں ایک بڑھا جا بابا میرا چہرہ ویکھ کے کہندا بی بی تیرا نام کی ہے میں کیا میرا نام حلیمہ سعدیہ ہے اوے کے کہندا حلیمہ علم چو نکلیا سعدیہ سعادت چو نکلیا فال تے بڑی چنگی ہے پھر بابا پوچھتا ہے بی بی تیرا قبیلہ کیڑا ہے میں آکھیا میرا قبیلہ بنو سعد ہے بابا ٹھا ٹھا کر کے ہس پیا جدو بابا سا حلیمہ بڑے آرام نہ کہندی ہے تیرا متھا ویکھاں محراب ویکھاں تے جاگن والا لگنے تیرا لباس ویکھاں تے کوئی چودھری لگنے جے تیرا متھا ویکھاں تے تو جاگن والا لگنے جے تیرا لباس ویکھاں تے کوئی مکے دا چودھری لگنے تیرے شہر دا رواج وے کہ قبیلے دا بی بیاں دا نا سن کے ہس پینا انہیں آکھیا نا بی بی اے گل چوٹھیا نہ میں تیری صورت دا عاشقاں نہ تیری بولی تے فریفتا ہویاں 3 دن ہوئے سن میں کعبے دا طواف پیا کردا سا میں پوچھیا رب نو محمد نو پالن واسطے کنوں دیواں آواز آئی ہے عبد المطلب چپ کر جا حلیمہ ٹر پئی ہے حلیمہ تو بغیر حلیم محمد نو کسے چک کے نہیں کھڑنا حلیمہ ٹر پئی رضی اللہ تعالی عنہ حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہ ٹر پئیاں نے ہن نبی پاک دے دادے نے فرمایا بی بی میں وخاواں کہ تو جانے بابے نے آکھیا بی بی میں تے تیرے بختہ تے ناز پیا کرنا تو اجے میرا پترا ویکھیا بھی نہیں گئی بھی نہیں تیرے چرچے عرشاں تے نے مولانا محمد اکبر وارسی ملا شریف اکبر لکھ دیا ہویا آپ فرماندے نے بڑی تو نے توقیر پائی حلیمہ پڑھو پڑھو بڑی تو نے توقیر پائی حلیمہ بڑی تو حلیمہ بنی تو محمد کی دائی حلیمہ اگے حلیمہ فرما دیا نے حلیمہ فرما دیا نے ندیے کی حاجت
نہ مشعل کی ضرورت حضور نو لے گئیاں فرما دیا نہ دیے کی حاجت نہ مشعل کی ضرورت تو کس باغ سے پھول لائی حلیمہ تو کس باغ سے پھول لائی حلیمہ تو کس باغ سے پھول لائی حلیمہ حضرت حلیمہ فرمانیاں نے دو طرح دا ذکر ہے ایک تے میں ہاشمی ملا لب دی آپ ہی پہنچیاں دوجہ ذکر ہے وے دادا لے کے گیا دیکھو نقشہ ملک صاحب ماسٹر سرکارن صاحب کس طرح حلیمہ کہنی لے جدہ میں سیدہ آمینہ رضی اللہ تعالیٰ عنہ دے بوئے نو دستک دیتی حلیمہ نے بوہا کھولیا حلیمہ بھی ہس پئی آمنہ بھی ہس پئی تے آمنہ موہ بول کے کہنی نی بی بی 3 دن ہو گئے نے تیرے راہ پہ اڑیک نہیں سنو ملاد 3 دن ہو گئے نے تیرا راہ پہ اڑیک نہیں ہے تو آج نکلیے حضرت حلیمہ اندر ہویاں فرما دیا نا جدہ ماں بیڑا رسول وچ پہنچی حضور دے وجود وچ مشک امبر کستوری نالو ود کے خوشبو آیا رہیاں نے حلیمہ کہندیاں نے جدو میں ویڑے وچ کھلوتیاں میرا دماغ معطر ہو گیا تے میں کہنی ہے اے تے ویڑے دا حالے چہرے دا کی حالے اے تے ویڑے دا حالے رومی کشمیر میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ جدو خوشبو وال گئے نا آپ فرماند نے درد مندان دے اچھی کہو یار سبحان اللہ تھکے نہ آیا کرو تھکنا تو سانو چاہیے تھے جڑے روز بولنے ہیں درد مندان دے اے سخن محمد تے دین گواہی حالوں جس پلے پھول بدے ہون خوشبو آوے روالوں میں کدی کاری شفیق صاحب ایک مثال دینا ہونا کہ اتار دی دکان تے کولوں دی لنگ جائیے اتر لئیے پاوے نہ لئیے دماغ معطر ہو جاندہ ہے دماغ خوشبو نال لت پت ہو جاندہ ہے تے جے یار نزلہ لگا ہوئے تے کوئی پتہ لگ دا بولو تے نزلہ اے نہیں جڑا نظام قدرت چکھانگ کھاسی نزلہ بخار اے نہیں نزلہ لگا ہوئے گستاخی دا نزلہ لگا ہوئے گستاخی رسول دا پھر پاویں تم مدینے میں ٹر جا تینوں کیویں خوشبو ہونی ہے نا تین مدینے جا کے بھی خوشبو نہیں ہونی جے ایتھے محمد دا عشق ہوئے بولو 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 تسی کہو گے ایویں گلاں کردا ہے او ایتھے بزرگ گجراں لے رہندے سن اللہ آپ دی قبر تے رحمتاں دا نزول فرمائے آپ نے میں نے تقریر واسطے بلایا آپ محترمی و مکرمی اے پنڈی بائی پاس دے نالے شین آباد او پرلی بستی نے کی بول دے نے لوئیاں آلہ آپ دی مزار لوئیاں آلہ ہے جے بھی موجود ہے صابر پیا دے سلسلے وچ آپ بزرگ سن صابری بزرگ میں نو آپ نے واللہ بلا ممبر تے بیٹھا اجے دنیا جیوں دی ہے
जिन्हें मंजर वेख्या। मैं बागबानपुरे उन्होंने कोल पहुंचया, आप एक खादम नूं फरमांदे ने सुल्तानी साहब आ गए ने। उन्हें आख्या जी आ गए ने। फरमाया उन्होंने बुला के लिया। मैं उन्होंने घर बैठा सा, कारी इस्माइल साहब अजे भी जिंदा ने जेडे उन्होंने खुदाम विच सन। उन्होंने मैनू बुलाया, मैनू हस के फरमान लगे फिर अज महफिल च हजूर आ जान। फरमान लगे मैं तेन बचा इस वास्ते सद्या भी सौदा वारे ची। मैं अगों आख्या हजूर इदू वड्डा होर केड़ा सौदा जी हजूर आ जान। मैं कहा जी निशानी की होगी? आप फरमान लगे पूरी मजलिस इंज की खुशबू आवेगी कि कदी किसी ने सुंगी होगी। और यकीन जानो उन्होंने खादम पता नहीं, मैनू पता नहीं जिंदा है कि फौत हो गया। ओ कारी साहब उस वेले जब खुशबू शुरू हुई ना, तो हुण इस गल का कारी इस्माइल साहब ते मैनू दोवां नूं पता सी। आपने हस के फरमाया मैं दावा तो नहीं करता, अज हजूर दे जोड़ियां दे सदके अगर तेरी बज़म विच हजूर ना होण मैं दरवेशी कादे लई करनी है। जनाब फिर मैं वेख्या सुना है कि हर आशिक के घर आप तशरीफ लाते हैं। सुना है कि हर आशिक के घर आप तशरीफ लाते हैं। मेरा दामन भी हो जाए चरागा या। यकीन जानना इस किस्म की महफिल विच खुशबू आई। हर बंदे ही आख्या इंज दी कदी नहीं सूंगी। इस गल का तो सानू पता ही ना, गल का तो सानू पता सी। मियाँ साहब फरमाते ने दर्द मंदा दे सुखन मुहम्मद देन गवाही हालों। ओ जिस पल्ले फुल बदे खुशबू आवे रुमालो। हजरत अलीमा फरमांदियां ने हजूर दे वजूद विचों मुश्क अंबर कस्तूरी नालों वध के खुशबू निकली। मेरा दिमाग मुअत्तर हो गया। मैं सैयदा आमना नू कहनी बीबी अगर तू इजाजत देवे तो मैं सोने नू वेख लवा। नबी दी मां ने फरमाया आओ मेरा सोना पंगूड़े विच पिया होया ही वेख लै। हलीमा कहंदी ने जड़ा हुजूर दा पहला मौजदा मैं वेखिया बगैर बंदियां तो झूला हिलदा पिया हिलदा पिया हिलदा। सच बगैर बंदियां तो झूला हिलदा पिया। एक घर केड़ा जिबरील आए झूला झूलाए। जिबरील आए जिबरील आए झूला झूलाए। लोरी दे रहमान सो जा अहमद प्यारे अल्लाह दे दिलदार। अल्लाह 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 ला इलाहा। हजरत अलीमा फरमानी रजी अल्लाह ताला मैं जा रही रहा, चूल्हा हिलदा पिया कदी सज्जे कदी खब्बे। मैं बड़ी ताक लाई हिलांदा कौन, मैं बड़ी ताक लाई हिलांदा कौन।
پر مینوں ہلان والا نظر نہیں آیا میں اندروں آواز آئی نی حلیمہ انہوں سونے نو چھڑ کے نہ جاویں جدہ بندیاں تو بغیر چولا پیا چھل دے چنڈے تیرے بھی چھل دے ہی رہنگے چنڈے تیرے بھی چھل دے رہنگے جتھے محمد نو یاد کرنگے نا تیرا بھی آؤندہ رہے گا گل سناواں حضرت یوسف علیہ السلام دا سودا پیا ہوئے کوئی لال لے کے جاوے کوئی ہیرے لے کے جاوے کوئی جواہرات لے کے جاوے ایک مائی وچاری بڈی جئی کمڑوں دی ٹیری انہیں بھی ہاتھ وچ سوتر دی اٹی پھڑی ہوئی تے ٹری جاوے اگوں کو مل پیا کہنے لگے بی بی ایتھے لالا والے روندے رہتے تو کتھے اٹی چکے لگی پھرنی ہے سنو اس مائی دا جواب ساڑھے علاقے دے بہت بڑے ضلع گجرانوالے دے عاشق رسول حضرت سائیں سردار علی سردار رحمت اللہ علیہ میں بچپن تو اس درویش نو ویکھن لگا صحیح معنی وچ محمد دے عاشق سن تے شاعر بڑے سونے سن سائیں صاحب ہن اس مائی دی بولی وچ گل پہ کر دینے مائی اگوں کہندی ہے چنا پتا اے اٹی تے چنا پتا اے مینوں بھی پتا ہے مینوں بھی پتا لال ہیرے جواہر والے پراں کھلوتے ہیں میری اٹی دا کی مول پینا ہے پر چنا پتا ہے اٹی تے لبنا نہیں پر نظر پکھی صرف دید دی ایسی حشر کرتے رہے گا نام میرا ایک مائی وی یوسف خرید دی چنا پتا ہے چنا مست ہو یار چنا پتا ہے اٹی تے لبنا لبنا نہیں چنا پتا ہے اٹی تے لبنا نہیں پر نظر پکھی صرف دید دی اسی حشر کرتے رہ گا نام میرا ایک مائی وی یوسف خرید دی ادھر یوسف نو خریدن ٹری ہے ادھر مصطفیٰ نو لین ٹری ہے وہ بھی مائی ہے یہ بھی سمجھ لگی ہوں گل دی تے ذرا تقابل کر کے عرض کر دیا اے مائی کی کہندی ہے چھولا ہل دے پیا جدوں میں نیڑے ہوئیا میں سرکار دے مکھ تو کپڑا لایا محمد دی اکھ حلیمہ دا مکھ حلیمہ دی اکھ محمد دا مکھ حلیمہ بھی ہس پئی محمد بھی ہس لیا سارے کہتے سبحان اللہ ہن شاعر ملک صاحب ایتے کی لکھ دے کہندہ کسی کی کیا مجال کسی کی کیا مجال کہ حجاب نظر اٹھائے کسی کی کیا مجال کہ حجاب نظر اٹھائے وہ خود ہی مسکرا کے میرے دل کے قریب آئے وہ خود ہی مسکرا کے میرے دل کے حلیمہ فرما دی نے قسم رب ذوالجلال دی
جدوں میری سرکار نے اکھ کھولی حضور دیاں اکھاں وچوں نور پیا نکلدا سارے کا سبحان اللہ جنہیں ویکھیا انہاں نوں پتہ لگا تانوں کی کوئی اگر 14ویں 15ویں صدی وچ حضور دی تبال جاندا ہے تے جنہیں ویکھیا انہوں پوچھو تساں کو ویکھیا ہے حضرت علیمہ فرماندی نے سرکار دی اکھاں وچوں نور نکلدا آسمان تک جاندا پیا فتبسم رسول اللہ نبی ہونٹاں وچوں ہس پیا نی حلیمہ میں تینوں اڈیکدا سا آ گئی ہے نی حلیمہ تیرے بخت بڑے چنگے نے اگلی گل سنو حلیمہ فرما دیا نے جدوں سرکار دا میں حسن ویکھیا میرے کولوں نار آ گیا میں پنگوڑے نو گوڈے دی ٹیک دتی محمد دے لباں تے لب رکھے حوراں دی سردار چک کے کہندی اے حلیمہ ناز کرنی نبی تے ترس دے گئے نے تو لباں تے لب رکھ لے شاعر دا تصور پیش کراں ذرا ادھر بھی آکھو سبحان اللہ اور میرے نبی دا ذکر سن کے ٹھنڈے نہ بیاہ کرو میں تے تواڈے لئی موتی چون چون کے لے ہونا سنو اللہ اکبر اللہ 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 جڑے ویلے سرکار دے لباں تے مسکراہٹ اکھاں وچ نور حلیمہ گوڈے نال ٹیک لا کے شہزاد بھائی کی کہندی ہے جنوں کس نہیں سی چایا جنوں کس نہیں سی چایا انہوں چاہی وینیا جی اور جنوں کس نہیں سی چایا انہوں چاہی وینیا وے لوکو انہوں چاہ کے تے قسمت بنائی وینیا وے لوکو جنوں کس نہیں سی چاہیا انہوں چاہی اگلی گل سنو جدی دید نو سارے نبی ترس دے گئے جدی دید نو سارے نبی ترس دے گئے او دے لباتے میں لبانو ٹکائی گئی وینیا او دے لباتے میں لبانو ٹکائی نا مزہ لبا ذرا جدی دید نو سارے نبی ترس دے گئے جدی دید نو سارے نبی ترس دے گئے او دے لباتے میں لبانو ٹکائی ونیا حلیمہ فرما دیا نے جدو سرکار دا حسن ویکھیا سرکار دا جدو حسن ویکھیا اس حسن وال میرے پیرے باہو گئے اس حسن وال میرا مرشد کامل گیا آپ فرماندے نے جیم جمال تیرے دم پوکھا جیم جمال تیرے دم پوکھا تے ہور نہیں کچھ منگا دے دے دان کلمے والا لوڑ نہیں کچھ ونگا منہ چھوٹا تے گل وڈیری عرض کریندا سنگا دے دے دان عشق والا میرا کامل باہ
تے میں تن من اپنا رنگا۔ حضرت علیمہ فرما دیا نے، حضرت آمنہ نے نا انج کر کے چک کے نا مینوں کیا لے بی بی انہوں لے جا، اے یتیم ہی اے دا دھیان رکھی۔ دیکھو انج جدو آمنہ نے چک کے دیتا نا حلیمہ نو تے خالق نے ویکھیا، آواز آئی آمنہ چپ کر، انہیں کی سنبھالنا ہے، انہیں کی سنبھالنا ہے، انہوں جانتے دے حلیمہ دے کر محمد دا صدقہ حلیمہ نو میں سنبھالنا ہے، انہیں کی سنبھالنا ہے۔ کون کہتا ہے کہ محمد کو حلیمہ پال گئی؟ کون کہتا ہے؟ کون کہتا ہے کہ محمد کو حلیمہ پال گئی؟ حلیمہ کو تو خود محمد پال گئے۔ ہاں حلیمہ رضی اللہ تعالی عنہ نو مصطفیٰ نے پالیا۔ انشاءاللہ العزیز آئندہ جمعۃ المبارک تے مزید سرکار دا ذکر کریں گے۔ وما علیہ الا البلاغ۔